الولي القوي العزيز والحمد لله الحليم الكريم العليم شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ولا مثل له لا مثل له ولا جسم له لا ولد له ولا والد له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب العزت دا بہت ہی بڑا فضل اور احسان ہے
کہ اللہ کریم نے اساں چند مسلمانوں مسجد دے اندر بہون دی اور اس مجلس دے اندر شریک ہون دی توفیق بخشی۔ دینی مجلس اور دینی محفل چونکہ ایک مبارک محفل ہوندی ہے، صرف اس محفل وچ بہون نال بھی انسان دے گناہ معاف ہو جاندے ہیں اور اللہ دی طرفوں اجر اور ثواب دا انعام اور عطیہ حاصل ہوندا ہے۔ اس واسطے ہر مسلمان نو کوشش کرنی چاہیے ایسی مجلس دے اندر شریک ہون دی۔ ربیع الاول دا مہینہ تقریباً اختتام دے قریب ہے، اور اس مہینے دے اندر کچھ حضرات جشن میلاد النبی دے عنوان دے اتے جلسے اور کانفرنساں منعقد کر دیں، اور کچھ لوگ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان اور موضوع تے جلسے اور مجلساں اور کانفرنساں منعقد کر دیں۔ تساں تمام حضرات میرے خیال دے مطابق بڑے سمجھدار اور پڑھے لکھے بیٹھے ہو، جشن عید میلاد النبی دا معنی اور مطلب بھی اچھی طرح سمجھ دے ہو، اور سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا معنی مطلب اور مفہوم بھی اچھی طرح تھانوں علم ہے اور اس دے بارے تھانوں سمجھ۔ اس دی تفصیل دے اندر میں نہیں جاندا، لیکن اتنا ضرور آکھساں کہ اگر قرآن مقدس دا مطالعہ کیتا جائے اور جو لوگ قرآن مقدس نو پڑھ دین اور اس دے معنی اور مفہوم نو سمجھن دی کوشش بھی کر دین، وہ اس بات نو اچھی طرح جان دے اور سمجھ دین کہ جشن عید میلاد النبی دا تذکرہ قرآن مقدس دے اندر کسے ایک صورت یا کسے ایک آیت چی موجود نہیں، جبکہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا ذکر قرآن مقدس دے ہر پارے، ہر صورت، ہر صفحے دے اندر موجود، کیونکہ اصل مقصود ہی سیرت النبی ہے۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ست دا مقصد، آپ دی نبوت دا مقصد، آپ دی آمد دا مقصد، آپ دی تشریف آوری دا مقصد
آپ دی نبوت اور رسالت دا مقصد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت لوگاں تک پہنچاؤ تاکہ دنیا تک آپ دی پاک سیرت دا پیغام پہنچ جائے۔ آپ دی ولادت او بھی مبارک، بڑی شان والی، بڑی عظمت والی، بڑی برکت والی، بڑی رفعت اور بلندی والی، کیونکہ جتنا عظیم انسان ہوندا ہے اس دا آونا بھی اتنا اہم تے عظیم ہوندا ہے، اس دے وچ کوئی شک نہیں۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آوڑا مبارک، آپ دی تشریف آوری مبارک، آپ دی آمد مبارک، آپ دا دنیا تے تشریف لے آونا قابل رحمت، رحمت لائق برکت۔ مگر امت نو ہدایت کتھوں ملنی ہے؟ امت نو راستہ اور صراط مستقیم کس چیز وچوں ملنا ہے؟ نبی دی ولادت وچوں ملنا ہے یا نبی دی سیرت وچوں ملنا ہے؟ نبی دی سیرت وچوں ملنا ہے۔ اس واسطے امت نو کس چیز دی ضرورت ہے؟ امت نو ضرورت ہے نبی دی سیرت دی، امت نو ضرورت ہے نبی دی سنت دی، امت نو ضرورت ہے نبی دی دعوت دی، امت نو ضرورت ہے نبی دی تعلیم دی، امت نو ضرورت ہے نبی دے پیغام دی، امت نو ضرورت ہے نبی دی تربیت دی، امت نو ضرورت ہے نبی دے اسوہ حسنہ دی، امت نو ضرورت ہے نبی دی اتباع دی، امت نو ضرورت ہے نبی دے نقش قدم تے چلن دی، امت نو ضرورت ہے نبی پاک دی پیروی کرن دی، نہ کہ امت نو ضرورت ہے نبی دی ولادت دا جشن مناون دی۔ ضرورت کس بات دی ہے؟ جشن مناون دی یا سیرت تے عمل کرن دی؟ اس واسطے علماء نو چاہیدہ ہے، خطباء نو چاہیدہ ہے، مبلغین نو چاہیدہ ہے، مقررین نو چاہیدہ ہے جو نبی دی سیرت بیان کرن تے زور لاویں، جس چیز دی لوگاں نو ضرورت ہے۔ جشن مناون والے تا اگے ہی بہو ہیں، جشن تا عیسائی بھی مناندے، جشن تا یہودی مناندے، جشن تا ہندو بھی مناندے، اپنے اپنے مذہب تے اپنے طور طریقے دے مطابق دنیا دے ہر دین تے ہر مذہب والے جشن مناتے ہیں، مگر اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ایک خاص مقصد واسطے مبعوث فرمایا ہے، اور وہ مقصد ہے محمد الرسول اللہ دی سیرت نو عام کرنا۔ سارا سال گزر ویسی مولوی جشن عید میلاد النبی بیان کردا رہا، سال دے جڑے مہینے چ بھی جلسہ ہو سی عنوان کے ہو سی میلاد النبی، عنوان کے میلاد النبی۔ سیرت النبی دا عنوان کیوں نہیں رکھدا؟ سنت محمد الرسول اللہ دا عنوان کیوں نہیں اپنے جلسہ دا منعقد کریندا؟ دعوت محمد الرسول اللہ، پیغام محمد الرسول اللہ، عنوان محمد الرسول اللہ، شان محمد الرسول اللہ، عظمت محمد الرسول اللہ، مقام محمد الرسول اللہ، رحمت محمد الرسول اللہ، دعوت محمد الرسول اللہ، اے سارے عنوان قرآن مقدس دے اندر موجود ہیں۔ ایک عنوان دا تذکرہ اللہ نے قرآن چ کیتا ہے، محمد پاک دی سیرت دا بیان کیتا ہے، دعوت دا بیان کیتا ہے، پیغام دا بیان کیتا ہے، آپ دی سنت دا تذکرہ ہویا ہے، آپ دے اسوہ حسنہ دا تذکرہ ہویا ہے، آپ دے تمام زندگی دے عنوانات اللہ نے قرآن چ ذکر کیتے ہیں، او سارے دے سارے عنوان بند ہو گئے، ایک کو عنوان ہے میلاد النبی۔ کیوں؟ اس واسطے جو میلاد النبی مناونا سوکھا ہے تے سیرت تے عمل کرنا اوکھا ہے۔ سیرت تے قربانی لگ دی ہے، سیرت دے اتے تکلیفہ آندیاں، مشقت آندی ہے،
قربانی لگ دیے، جان دی قربانی، مال دی قربانی، وقت دی قربانی، وطن دی قربانی، تاں سیرت جا کے مکمل ہونی۔ بہرحال اللہ نے قرآن پاک دے اندر بنیادی طور تے دو مضمون آکھو یا دو عنوان آکھو بیان فرمائے۔ کتنے؟ دو، جڑے سمجھو بھائی پورے دین اسلام دی بنیاد اور اساس ہے۔ پھر اگر اس دی تشریح اور تفصیل بیان کرو، تفصیل دے اندر بڑی وضاحت اور بہت بڑی جزیات موجود ہیں۔ بنیادی طور تے دو عنوان ہیں۔ پہلا عنوان ایمان باللہ اور دوسرا عنوان ایمان برسول اللہ۔ کتنے عنوان ہیں بنیادی؟ دو، ایمان باللہ اور ایمان برسول اللہ۔ اللہ نال ایمان اور اللہ دے رسول نال۔ جڑا بندہ اے دو عنوان اپنے دل و دماغ دے اندر بٹھا گھندا ہے، اس دے بعد پھر اس نو ضرورت پوندی ہے انہاں دو عنواناں دی تفصیل اور وضاحت دی۔ سب تو پہلے ایمان باللہ اور ایمان برسول اللہ، انہاں دو عنواناں نو مننا، دل و جان نال قبول کرنا ضروری ہے۔ اللہ نال ایمان ضروری ہے اور اللہ دے رسول نال بھی ایمان ضروری۔ اس واسطے قرآن پاک دا مطالعہ کرے سو کہ تھائیں اللہ دے نال ایمان دا تذکرہ آ جاسی، کسے مقام تے اللہ دے رسول نال ایمان دا تذکرہ آ جاسی۔ اور ایمان باللہ دا کیا معنی؟ اللہ نو خالق مننا، مالک مننا، قادر مننا، رب مننا، محیی ممیت نافع زار، ساری کائنات دا مالک مختار تسلیم کرنا، یہ ہے ایمان باللہ۔ اور ایمان برسول اللہ، اللہ دے رسول نو، اللہ دے نبی حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ دا سچا پیغمبر، اللہ دا سچا رسول من۔ لیکن اگر کوئی آدمی صرف اتنے تک ایمان باللہ دا اقرار کریندا ہے کہ اللہ خالق ہے، اللہ مالک ہے، اللہ رازق ہے، اللہ قادر ہے، محیی ہے، ممیت ہے، مدبر ہے، متصرف ہے، اگر یہ سارا کچھ مندا ہے تاں بھی اس دا ایمان باللہ مکمل نہیں ہوتا۔ خالق بھی مندا ہے، رب بھی مندا ہے، قادر بھی مندا ہے، مدبر بھی مندا ہے، متصرف بھی مندا ہے، ساری کائنات دا بادشاہ مندا ہے، ساری کائنات دا متصرف مختار مندا ہے، وقت بھی اللہ نال ایمان مکمل نہیں ہوتا جتنے تائیں اے نال نہ آکھے جو اللہ خالق ہے، اللہ دے سوا اور کوئی نہیں، اللہ مالک ہے، اللہ دے سوا اور کوئی نہیں، اللہ رب ہے، اللہ دے سوا اور کوئی نہیں، اللہ ہی متصرف ہے، اللہ دے سوا اور کوئی نہیں، اللہ ہی مختار کل ہے، اللہ دے سوا اور کوئی نہیں، اللہ ہی عالم الغیب ہے، اللہ دے سوا اور دوسرا۔ جب تک کہ اے نال اللہ دی توحید والا جزو نہ منے سی، اتنے تائیں اللہ نال ایمان منن دا حق پورا نہ ہو سی۔ اور اسی طرح ایک آدمی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول مندا ہے، جو محمد الرسول اللہ، اللہ دا رسول ہے، اللہ دا پیغمبر ہے، اور
حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے اتے اللہ دا قرآن نازل ہویا ہے، اللہ دی وحی نازل ہوندی ہے، اے ساریاں گلاں مننے وت بھی محمد الرسول اللہ دے اتے آپ دی رسالت اتے ایمان مکمل نہ ہو سی، آدھا راوے محمد اللہ دا رسول ہے، محمد اللہ دا پیغمبر ہے، محمد الرسول اللہ دے اتے اے قرآن آخری کتاب نازل ہوئی ہے، سب کچھ مننے جتنے تائیں اے نہ آکھے جو محمد اللہ دا رسول ہے تے محمد دے بعد دوسرا اور کوئی رسول نہیں، تاں اللہ دے پاک نبی دی نبوت تے رسالت نو منن دا حق پورا ہو سی۔ گویا اللہ نو منن دا حق پورا ہوندا ہے اللہ دی توحید نال، محمد الرسول اللہ نو منن دا حق پورا ہوندا ہے محمد پاک دی ختم نبوت نال۔ کوئی سمجھ آندی بھی؟ اگر کوئی بندہ آدھا ہے جو میں نبی پاک نو اللہ دا رسول مندا، نبی پاک دے اتے وحی بھی آئی، ہاں جی بڑی شان اللہ نے عطا فرمائی، بڑا رتبہ اللہ نے عطا فرمایا، اللہ نے معراج کرایا محمد الرسول اللہ نو، اللہ نے قرآن اتاریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے، مگر آدھا ہے جو محمد پاک آخری نبی نہیں، نبی پاک دے بعد اور بھی نبی آ سکتا ہے، تا او نبی پاک دی رسالت نو منن دا حق ادا نہیں کر رہا، گویا اس نے نبی دی رسالت نو سرے تو منیا ہی نہیں، کیوں جو محمد پاک دی رسالت نو منن دا مطلب اے ہے جو نبی پاک نو رسول بھی مننے تے آخری رسول مننے، آپ دے بعد کسے پیغمبر کسے نبی کسے رسول دے آمن دا کوئی اس دے دل و دماغ دے اندر وہم تے تصور بھی نہ آوے، تاں نبی پاک دی رسالت تے ایمان مکمل۔ کیوں؟ اس واسطے جو اللہ نو منن نال تے نال اللہ دی توحید نو منن نال اللہ دی تعظیم مکمل ہوندی ہے، تے محمد الرسول اللہ نو تے محمد الرسول اللہ نو خاتم النبیین منن نال محمد دی تعظیم پوری ہوندی۔ جیڑا اللہ دی توحید دا قائل نہیں، گویا وہ اللہ دی تعظیم نہیں کر رہا، اللہ دا ادب اس دے دل چ نہیں، اللہ دا احترام اس دے دل چ نہیں، اللہ دا مرتبہ تے شان اس دے دل چ نہیں، جیڑا اللہ نو مندا ہے مگر اللہ دی توحید دا قائل نہیں، اللہ دے شریک بنا رہا ہے، اللہ دیاں صفتاں اندر، اللہ دیاں شاناں دے اندر، اللہ دے کمالاں دے اندر، اللہ دے اوصاف دے اندر باقی دنیا نو شریک کر رہا ہے، او اللہ نو مندا ہے مگر اللہ دی تعظیم نہیں کر رہا۔ اسی طرح محمد الرسول اللہ نو آخری پیغمبر نہیں مندا، صرف رسول مندا ہے، او بھی سمجھو جو نبی پاک دی تعظیم نہیں کر رہے۔ توحید دا منکر اللہ دا گستاخ تے ختم نبوت دا منکر محمد الرسول اللہ دا گستاخ۔ اس واسطے یہ تو ہر بندہ آدھا ہے کہ میں اللہ نو مندا، میں محمد الرسول اللہ نو مندا، ہر بندہ آدھا ہے میرے دل چ اللہ دی بڑی عظمت ہے، بڑی تعظیم ہے، بڑی شان والا ہے اللہ، آدھا راوے، لیکن جتنے تائیں اللہ دی توحید دا اقرار نہ کرے سی اللہ دی عظمت نو منن دا حق ادا نہیں ہو۔ اس واسطے نبی پاک نو رسول بھی مننا ضروری اور اللہ دے پاک نبی دی تعظیم بھی کرنا ضروری۔ جس دے دل وچ نبی سونے دی تعظیم نہیں، نبی دا ادب نہیں، نبی دا شان نہیں، نبی دا مقام جس دے دل وچ موجود نہیں، نبی دا احترام جس دے دل وچ موجود نہیں، اللہ دے پاک نبی دی رفعت اور نبی پاک دی سربلندی اور اللہ دے پاک نبی دی شان تے مرتبے دا قائل نہیں، باویں رسول مننے مگر جتنے تائیں اپنے دل وچ ادب محمد الرسول اللہ، احترام محمد الرسول اللہ، تعظیم محمد الرسول اللہ پیدا نہ کرے اتنے تائیں نبی پاک دی رسالت نو منن دا حق نہیں پورا۔ ہن اگے دوسری بات،
کہ جنہاں بندے نے نبی پاک نو خاتم النبیین من لے تے اللہ دے پاک نبی دی تعظیم بھی دل وچ پیدا کر لئی، نبی دی شان تے مقام تے مرتبے دا قائل بھی ہو گئے، پھر اس واسطے لازم ہے جو نبی دے ادب تے احترام دا تقاضا تاں پورا تھی سی جو اپنی زندگی دے اندر صرف اور صرف طریقہ اختیار کرے تو محمد الرسول اللہ، سنت اختیار کرے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دنیا دے سارے طریقے رد کر دے وے، دنیا دے سارے انداز چھوڑ دے وے، زندگی گزارن دے سارے کیفیات تر کر دے وے، صرف زندگی دی کیفیت ہوئے محمد پاک دی سنت والی زندگی دی حالت ہوئے، نبی دی سیرت والی زندگی دی حالت ہوئے، نبی دی سنت اسوہ حسنہ والی، یعنی اپنی زندگی دا طریقہ جڑا اپناوے وہ صرف اور صرف ہوئے سنت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ اے آدھا ہے اور مندہ ہے جو نبی پاک دے بعد کوئی نبی نہیں آوے، آپ آخری نبی، تو اس نو یہ بھی مننا چاہیے جو نبی دی سنت تے نبی دے طریقے دے بعد ہور کوئی طریقہ نہیں دنیا دے اندر، اگر سنت ہے تو صرف محمد پاک دی تے طریقہ بھی ہے تا کیڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ جلے نبی پاک دے بعد کسے نبی دے آمن دی گنجائش نہیں، تے گنجائش کیوں نہیں اللہ چھوڑی؟ اس دے کدی غور کیتا ہے؟ نبی پاک دے بعد کوئی دوسرا نبی کیوں نہیں آ سکتا؟ پہلے تو نبی آندے رہے، آدم علیہ السلام تو بعد نبوت دا سلسلہ شروع ہویا، نبی دے بعد نبی آیا، پھر نبی آیا، پھر نبی اس دے بعد آیا، 1,24,000 پیغمبر دنیا تے آئے، سلسلہ چلدا رہا، مگر محمد سونا آیا تے محمد پاک دے بعد کوئی دوسرا نبی نہیں آ سکتا، کسے دے آمن دی گنجائش کوئی نہیں۔ کیوں؟ اس واسطے جو نبی دی سنت تے نبی دا طریقہ اتنا کامل ہے جو کسے نبی دے آمن دی گنجائش ہی کا ہے۔ نبی طریقہ لے کے آندا ہے، شریعت لے کے آندا ہے، سنت لے کے آندا ہے، ایک اپنا قانون لے کے آندا ہے، اپنا ایک ضابطہ لے کے آندا ہے، اپنا ایک نظام لے کے آندا ہے، اپنی شریعت لے کے آندا ہے، مگر چونکہ محمد الرسول اللہ دا طریقہ بھی کامل، نبی دی سیرت بھی کامل، نبی دی سنت بھی کامل، اسوہ حسنہ بھی کامل، آپ دا نمونہ زندگی دا کامل، ہر ادا محمد پاک دی کامل اور مکمل اللہ نے بنائیے، اس واسطے کسے اور پیغمبر دے آمن دی گنجائش ہی۔ تا اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ کریم نے فرمایا الیوم اکملت لکم دینکم، اے دنیا والو سن لو، میں اللہ دی طرف اعلان سن لو، میں اللہ کریم دی طرف حتمی اعلان بیان پہ آندا ہے۔ اللہ کریم نے فرمایا الیوم، آج دے دن، اس تو پہلے کدی بھی اے اعلان نہیں ہویا، اس تو پہلے کدی بھی اے بیان نہیں ہویا، نبی آندے رہے، مگر اللہ کریم نے کسے نبی دے زمانے دے اندر یہ اعلان نہیں فرمایا۔ بڑیاں بڑیاں شانہ والے پیغمبر آئے، بڑے بڑے معجزات والے پیغمبر آئے، بڑے بڑے اولو العظم پیغمبر آئے، نوح نجی اللہ آئے جنہ 950 سال تبلیغ کی تھی۔ کتنی؟ تھوڑا زمانہ 950 سال، ہوئے ہوئے ہوئے،
اللہ دا پیغمبر ہے جہندی سیرت بھی پاک، جہندی زندگی بھی پاک، جہندا ہر عمل پاک، جہندی زبان پاک، جہندا اخلاق پاک، جہندا ہر طریقہ پاک، جہندا اٹھنا تے باونا پاک، جہندی واض و نصیحت بڑی بے مثال، جہندے بیان تے تقریراں بڑیاں لاجواب تے بے مثال، ایسا بے مثال پیغمبر جس نے اپنی امت دے سامنے 950 سال تبلیغ کیتی ہے، مگر اللہ کریم نے اعلان نہیں کیتا۔ حضرت موسیٰ کلیم اللہ ہے، اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمائیاں، اللہ نے موسیٰ علیہ السلام نو کلیم اللہ دا مقام عطا فرمایا، اللہ پاک ہم کلام ہویا اپنے پیغمبر موسیٰ علیہ السلام نال کوہ طور تے اللہ کریم نے بلا کے تورات کتاب کامل تے مکمل عطا فرمائی، مگر اللہ کریم نے یہ اعلان نہیں فرمایا جو اے میرا موسیٰ تیری شریعت تے تیرے زمانے دے اندر میں اج دین مکمل تے کامل کر دیتا ہے، اللہ نے اعلان نہیں فرمایا۔ ابراہیم خلیل اللہ جیسا پیغمبر آیا ہے جس نو اللہ نے خلیل اللہ دے لقب نال نوازیا، اللہ دا دوست، اللہ دا گھاٹا یار ابراہیم، جس نے بڑیاں قربانیاں دیتیاں، بڑے امتحان تے آزمائشاں وچوں گزریا، مگر ابراہیم علیہ السلام دے دور دے اندر اے اعلان نہیں فرمایا۔ اللہ دے نبی آندے رہے، پاک ہستیاں آندیاں رہیاں، پاک رسول آندے رہے، بڑے بڑے مرتبے لے کے آئے، مگر کسے دے دور دے اندر اللہ نے دین مکمل ہون دا اعلان نہیں کی۔ 1,24,000 یا کم و بیش پیغمبر آئے، انہاں اللہ دی توحید دے تذکرے کیتے، اللہ دے توحید دے نغمے گائے، اللہ دی حمدہ تے سلامہ بیان کیتیاں، تے اللہ دی توحید دے پیچھے ماراں کھاتیاں، وطنوں بے وطن ہوئے، لو لوہان ہوئے، بعض اللہ دے نبی شہید بھی کر دیتے گئے، سب کچھ ہوندہ رہا، مگر اللہ پاک نے کسے نبی دے دور دے اندر یہ آیت نازل نہیں فرمائی، دین دی تکمیل دا اعلان نہیں کیتا۔ محمد سونا آیا تے اللہ دے پاک نبی نے اللہ دی توحید نو بیان کیتا، تے اللہ دی توحید کیڑے انداز نال بیان کیتی، اللہ دے قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے توحید بیان کی، اور قرآن نے جڑے انداز نال توحید نو واضح کیتا ہے، نہ تورات اس طریقے نال وضاحت کر سکی، نہ انجیل اس طریقے نال وضاحت کر سکی، نہ کوئی پیغمبر اس طریقے نال توحید نو کامل تے مکمل عروج تک پہنچا سکیا جس مقام تک محمد الرسول اللہ نے آ کے پہنچایا۔ تے اللہ پاک نے فرمایا میرا سونا تیرے ہوتے چونکہ میں دین مکمل کرنا ہے، تیری نبوت دے نال میں اپنے سچے دین نو پوری دنیا تے غالب کرنا ہے، تاں فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ او کائنات والو، اللہ کریم نے ایسی شان والا رسول مبعوث کیتا ہے، ارسل رسولہ بالہدی، ہدایت دے کے بھیجے ہے، ودین الحق، سچا دین دے کے بھیجے ہے، تے اس ارادے تے پروگرام نال بھیجے ہے، لیظہرہ علی الدین کلہ، تاکہ میں اللہ کریم اس سچے دین نو دنیا دے سارے دیناں تے غالب کر دیواں، سارے جھوٹے دین مٹ جاویں، میں اللہ دا سچا دین غالب تے مکمل ہو جائے۔ جلے اللہ دے پاک نبی نے اپنی زبان نال اللہ دی توحید دے تذکرے کیتے، قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں، رات نو اللہ دے سامنے قرآن پیش، اللہ دے سامنے قرآن پڑھیا، تے دن نو امت دے سامنے قرآن پیش کیتا، تے اللہ پاک نے بھی فرمایا میرا سونا اللہ دے قرآن
قرآن نو پڑھدا، رات نو بھی قرآن دی تلاوت کر، دن نو امت دے سامنے قرآن دی دعوت پیش کر، نہ رات نو تینوں قرآن چھوڑن دی اجازت ہے، نہ دن دیاں گھڑیاں دے اندر قرآن چھوڑن دی اجازت ہے۔ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے میرے محبوب محمد الرسول اللہ، سردیاں دا موسم ہوئے یا گرمیاں دا موسم ہوئے، مٹھا ٹھڈا موسم ہوئے تے دنیا مٹھیاں نیند نہ ستی پئی ہوئے، میرا سونا محمد مگر میں اللہ دی طرفوں تینوں حکم ہے، چادراں تان کے سمنا نہیں، رات نو جا کے قرآن پڑھنا ہے۔ قم اللیل الا قلیلا، بھاویں تھوڑا پڑھے تے بھاویں زیادہ پڑھے، بھاویں نصف حصہ رات دا پڑھے یا تریجا حصہ رات دا پڑھے، یا اس تو کم پڑھے یا اس تو زیادہ پڑھے، مگر پڑھنا ضرور ہے۔ تے کیڑے طریقے نال پڑھنا ہے؟ رتل القرآن ترتیلا، ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا ہے، ٹہا ٹہا کے قرآن پڑھنا ہے، بڑے جذبے تے شوق نال قرآن پڑھنا ہے، بڑے میٹھے لہجے نال قرآن پڑھنا ہے۔ رتل القرآن ترتیلا، یہ تو ہے رات نو پڑھن دا۔ تے دن نو فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ۔ میرا سونا جویں رات نو قرآن پیا پڑھدا ہے، انجے ہر دن نو مجمع دے اندر، محفلاں دے اندر، گلیاں تے بازاراں دے اندر، بھاویں ایک بیٹھا ہوئے تے بھاویں چار ہوئے، لوگاں دیاں مجلساں دے اندر ون کے بلغ ما انزل الیک من ربک، جیڑی کلام اللہ نے تیری طرف اتاری ہے اس کلام دی دعوت پیغام لوگاں تک پہنچائی۔ دن نو بھی قرآن پڑھتے رات نو بھی۔ اللہ دے پاک نبی نے اللہ دے حکم دی تعمیل کی تھی، تے ایسے انداز نال اللہ دے پاک نبی نے اللہ دے حکم دی پابندی کی تھی تے تعمیل کی تھی۔ جلے حجۃ الوداع دا موقع آیا، 1,24,000 یا کم و بیش صحابہ کرام موجود ہیں، تے اللہ دے پاک نبی اونٹنی تے سوار ہو کے خطبہ پہ دین، بیان تے تقریر فرما رہے ہیں، تے اللہ دے پاک نبی نے سب تو پہلے سوال کیتا حل بلغتو، او لوگو میں نو اس گل دا جواب دیو، میں تواڈے تک اللہ دا دین پہنچا دیتا ہے یا کوئی نہ؟ جڑا اللہ نے مینوں حکم کیتا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، جو کچھ بھی تینوں رب دی طرفوں ملے تیرے اتے نازل ہوئے، بھاویں حکم ہوئے، بھاویں عبادت ہوئے، بھاویں دعوت ہوئے، بھاویں کوئی معاملہ کوئی مسئلہ بھی ہوئے، بھاویں دین دا مسئلہ ہے یا دنیا دا مسئلہ ہے، جس حوالے نال بھی رب دی طرفوں جو دین اور پیغام تے ہدایت آئیے، میرا سونا اس نو پہنچا۔ لوگو جڑا رب دی طرفوں دین تے قرآن آیا ہے وہ تواڈے تک میں پہنچا دیتا ہے یا کوئی نہ؟ زندگی دا آخری حج تے چند مہینے اس تو بعد آپ دی زندگی رہی، پھر آپ اللہ دے پاس چلے گئے۔ یہ ذی الحجہ دا مہینہ، محرم تے سفر تے ربیع ترائے مہینے پیچھے پھر آپ اللہ نو پیارے۔ اس موقع تے آپ نے پوچھیا ہے 1,24,000 آبادی اس وقت موجود ہے تعداد، فرمایا حل بلغتو، کیا میں پہنچا دیتا ہے اللہ دا قرآن اللہ دا دین؟ سورے مجمع نے بیک زبان ہو کے جواب دیتا ہے بلغتا ادیتا ونصحت، اللہ دے رسول تسا پہنچا دیتا ہے بلکہ پہنچاون دا حق ادا کر دیتا، اللہ دا دین پہنچاون دا حق ادا کر دیتا۔ نبی پاک نے اللہ دے دین پہنچاون دا حق ادا کیتا
تے تاں اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آج اللہ پاک نے تھوڑی محنت نو رنگ لا دیتا، تھوڑی محنت قابل قبول، تھوڑی محنت اپنے درجے تے مقام نو پہنچ گئی ہے کہ نبی دے دور دے اندر اللہ نے دین نو کامل تے مکمل کرن دا اعلان نہیں فرمایا۔ آج میں اعلان پیا کرنا، اکملت لکم دینکم، اللہ نے تواڈے دین نو مکمل فرما دیتا ہے، واتممت علیکم نعمتی، اللہ نے اپنی نعمت مکمل تے پوری فرما دیتی ہے۔ تے تیجی گل فرمائی ورضیت لکم الاسلام دینا، اللہ نے تواڈے واسطے اسلام نو بطور دین دے پسند فرمایا۔ تواڈا دین کیڑا ہے؟ اسلام۔ جس دین نو اساں مندے ہیں اس دین دا نام کہ ہے اسلام، سلامتی والا دین۔ ہر دین دا حکم سلامتی والا، ہر عمل دین دا سلامتی والا۔ اس واسطے اللہ نے نبی سونے دے زندگی دے آخری سال دے وچ دین دے مکمل ہون دا اعلان فرما۔ دین مکمل ہویا، جلے کوئی چیز مکمل ہو جاوے وا تو اس دے وچ نہ اضافے دی گنجائش رہندی ہے تے نہ اس دے وچ کمی کرن دی گنجائش۔ مکمل ہو گئی، کامل ہو گئی، اضافہ کرے سے تاں بھی وہ معیوب ہو جاونی ہے، اگر کوئی چیز گھٹ کرے سے تاں بھی اس دے وچ نقص پیدا ہو جاونا ہے، اگر وہ نقص تے عیب کولوں پاک رہ سکتی ہے تو اسی طریقے نال جویں کاریگر تے مستری نے اس نو بنا کے تیار کر کے مکمل کیتا ہے، انہیں ہار اس نو رحمت دتا جاوے، نہ اس دے وچ کوئی اضافہ کیتا جائے نہ اس دے وچ کوئی کمی۔ تے دنیا دا کاریگر اس دے اندر تو چلو کوئی اس کو کوتاہی ہو سکتی ہے، کوئی کمی رہ سکتی ہے، مگر اللہ ہوئے تے پھر اللہ دا رسول ہوئے، اللہ بھیجن والا ہوئے دین، محمد پاک پہنچاون والا ہوئے دین، اللہ آکھے میں دین مکمل کر دیتا ہے میرا سونا، جتنے حکم آونے ہن آ گئے، جتنے عمل آونے ہن آ گئے، جتنے طریقے آونے ہن آ گئے، جتنے اصول ضابطے قانون اتارنے ہن سب اتار دیتے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت تو لکم الاسلام دینا، میں اللہ نے توڑے واسطے دین اسلام پسند کی۔ ہن دین دے وچ نہ کوئی کمی دی گنجائش ہے نہ زیادتی دی، کوئی ہے گنجائش؟ اگر نبی پاک دے بعد کسے نبی دے آمن دی گنجائش نہیں تا نواں طریقہ بناون دی گنجائش کتھے؟ اللہ نے نبوت دا دروازہ تا بند بھی اس کے واسطے کیتا ہے تاکہ طریقہ قیامت تک چلے میرے محمد پاک دا، سنت قیامت تک چلے میرے محمد پاک دی، ضابطے قیامت تک باقی رہن میرے محمد الرسول اللہ دے۔ عبادت دا جڑا نبی پاک نے طریقہ سکھایا ہے قیامت تک اوہو طریقہ چلدا رہے، عمل کرن دا جو طریقہ محمد پاک نے سکھایا ہے قیامت تک اوہو چلدا رہے، کوئی نواں نبی آ کے اس طریقے تبدیل نہ کرے۔ اللہ فرماندا ہے مینوں جڑا طریقہ محمد سونے دا پسند آیا ہے میں آدھا قیامت تک ایو طریقہ جاری ہے۔ اللہ نے نبی دے طریقے نو پسند کیتا ہے، نبی دے طرز عمل نو پسند کیتا ہے، نبی پاک دی سیرت نو پسند کیتا ہے، تاں کسے نبی دے آمن دی گنجائش تے اجازت نہیں دیتی تاکہ نبی دا دین، نبی دی شریعت، نبی دے سکھائے ہوئے ضابطے، نبی دے سکھائے ہوئے عمل تے طریقے او قیامت تک چل دے رہن، نہ انہاں وچ کوئی زیادتی ہووے تے نہ انہاں وچ کوئی کمی ہو۔ یہ ہے تعظیم محمد الرسول۔ جڑا نبی دے طریقے وچ کمی کرے یا زیادتی کرے سمجھو او نبی دی توہین کرے۔ جویں نبی دی ختم نبوت دا منکر او نبی پاک دا گستاخ ہے، انجے نبی دی سنت دے وچ کمی بیشی کرنے والا، نبی دے طریقے دے اندر کمی بیشی کرنے والا او بھی نبی دا
گستاخ ہے اور نبی دی توہین کرنے والا۔ کوئی سمجھ آندی بھی ہے کوئی؟ نبی پاک نے اپنی زندگی وچ کتنیاں عیداں منائیاں؟ 2 عیداں جی۔ قرآن وچ تاں عیداں دا ذکر کوئی نہیں، کوئی وضاحت مکمل تشریح کوئی نہیں۔ حدیث وچ موجود 2 عیداں، عید الفطر تے عید الاضحیٰ، اور دونوں عیداں دے اندر نبی پاک نے انہاں عیداں نو گزارن دا بھی طریقہ دسا ہے۔ جو اے عید دے دن، خوشی دے دن تساں کیڑے طریقے نال گزارنے، اور ہر عید دے اندر ایک عظیم و شان عبادت اللہ دے پاک رسول نے امت نو سکھائیے۔ عید الاضحیٰ دے اندر قربانی کرنی ہے تے عید الفطر دے اندر صدقہ کرنا، اور دوہاں عیداں دے اندر شکریہ دے طور تے 2 رکعت نماز واجب فرمائی کیتی ہے کوئی؟ تے یہ جڑی 3 عید ہے، پوچھو بھائی اس دا کیا طریقہ ہے گزارن دا؟ حدیث وچ کیا طریقہ آیا ہے جو عید میلاد النبی کیویں گزارنی ہے؟ کوئی صدقہ کرنا ہے، کوئی قربانی کرنی ہے، یا کوئی اور نفلی عبادت کرنی ہے؟ وت جویں 2 عیداں دے اندر اللہ نے 2 رکعت نماز واجب فرمائیے جماعت دے نال، اسی طرح اس عید میلاد النبی دے اندر آخر کوئی نہ کوئی طریقہ اللہ دے پاک نبی نے دسیا ہونا ہے، بیان کیتا ہونا ہے۔ ایک ادا محمد دی حدیث دے اندر محفوظ ہے یا کوئی نہیں؟ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کسی موقع تے اے اشارہ کیتا ہے نا، صحابہ کرام نے وہ انگلی دا اشارہ بھی محفوظ کر دیتا۔ ایک موقع تے نبی علیہ السلام نے یہ 2 انگلیاں دا اشارہ فرمایا، میں تے قیامت انجے کٹھے ہاں جویں یہ 2 انگلیاں، میرے بعد ہور نویں چیز کوئی نہیں آونی۔ یہ اگر نویں چیز آونی ہے تو وہ قیامت آ۔ کیا مانا؟ یعنی میری شریعت میری نبوت یہ قیامت تک چلدی رہنی ہے، اور نویں درمیان دے اندر نہ کوئی نبی آونا ہے تے نہ کوئی طریقہ تے اصول تے قانون آونا ہے۔ میں تے قیامت انہی ہر 2 اکٹھے ہاں۔ صحابہ کرام نے یہ 2 انگلیاں دا اشارہ جڑا نبی پاک نے کیتا ہے اس نو محفوظ۔ آج اسانو بھی یہ چیز پہنچ گئی جو نبی پاک نے ایک گل فرمائی تے 2 انگلیاں دا اشارہ بھی کیتا۔ وقت ایک اور موقع تے اللہ دا رسول نے 2 انگلیاں دا اشارہ فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس نو اللہ نے بیٹی عطا کیتی تے اس نے اس دی تربیت کیتی، اس دا نام رکھیا، اس نو پالیا پوسیا وڈا کیتا، اس دی تعلیم تربیت کیتی، وقت اس دی شادی کرا چھوڑی، نبی پاک نے فرمایا او تے میں قیامت والے دن جنت وچ انجے کٹھے ہو ساں جویں 2 انگلیاں۔ سبحان اللہ۔ نبی پاک دا ایک اشارہ حدیث وچ محفوظ ہے۔ یہ انگلیاں دے اشارے تا صحابہ کرام نے امت تک پہنچائے تے عید میلاد النبی کیوں نہیں پہنچائی؟ ہیں پوچھنا ذرا مولوی صاحب کو لوں بھائی، اتنی وڈی جو عید میلاد النبی لکھاں تے ارباں روپے جدوں تے تساں خرچ کر دیندے ہو، او کہیں حدیث دے کہیں ٹکڑے دے اندر تو کوئی دا تذکرہ دسو۔ صحابہ کرام دی 100 سال زندگی، صحابی آخری صحابی 100 سال تو بعد دنیا تو رخصت ہویا، اور خلفائے راشدین 30 سال خلافت دے اندر گزارے۔ کسے نبی دے خلیفے کو ثابت کرو، صحابی کو ثابت کرو، کسے تابعی کو ثابت کرو، تبع تابعی کو ثابت کرو، یا کسے فقیہ تے امام کو ثابت کرو۔ جڑیاں مدرسے دے اندر فقہ دیاں کتاباں پڑھائیاں ویندیاں، فقہ دیاں کتاباں انہاں کتاباں نو آدن جنہاں دے اندر نماز، روزہ، حج، زکوٰۃ، طلاق، نکاح، عدت، تجارت، یہ سارے جس دے وچ مسئلے لکھے ہوئے ہیں انہاں نو آدن فقہ دیاں کتاباں۔ اور یہ فقہ دیاں کتاباں دیوبندیاں تے بریلویاں دیاں ہک ہو جائیاں، انہاں چ کوئی اختلاف کیوں؟ او بھی حنفی تے اساں وی، او بھی امام ابو حنیفہ دے مقلد تے اساں وی،
وہ بھی امام ابو حنیفہ دی فقہ مندے، اسا بھی امام ابو حنیفہ دی فقہ مندے ہاں۔ کتاباں فقہ دیاں دوہاں مکتب فکر دیاں برابر ہیں، ہکو جائیاں فتوے دوہاں دے ہکو جائے۔ اس نے ہاں کوئی مولوی اپنے کولو کوئی فتویٰ گھڑ کے بیان کر دے تو وہ علیحدہ باندھے، مگر کتاباں جڑیاں فقہ دیاں وہ دوہاں مسلکہ دی ہکا جائیاں۔ کہ فقہ دی کتاب آ کے ایک ٹوٹا جہا دکھا دیو، چھڑا ایو عنوان دکھا دیو جو عید میلاد النبی، تلے کوئی تشریح نہ ہوئے، چھڑا عنوان ہوندا ہے نا، باب الصلاۃ، باب الزکوٰۃ، باب الحج، جی فقہ دیاں کتاباں دے اندر عنوان ہوندے ہیں، اے باب عید میلاد النبی دا لکھا مگر کوئی نہیں۔ تو پھر اے دین وچ اضافہ ہویا یا کوئی نہ؟ بولو سارے۔ عید دا تریجی عید دا دین وچ کی ہو گیا؟ نبی سونے نے 2 عیداں پڑھائیاں، 2 عیداں سمجھائیاں، 2 عیداں دے طریقے دسے، 2 عیداں دے دن دے بارے بیان فرمایا، تیسری عید نبی پاک نے نہیں بیان کی۔ ہن جڑا آکھے جو تریجی عید بھی ہے وہ نبی دے دین وچ اضافہ پیا کریندا ہے، تے جڑا نبی دے دین وچ اضافہ کرے گویا او زبان نال نہیں بھی آتا مگر عمل نال او ظاہر پیا کریندا ہے جو نبی دا دین مکمل حالے کوئی نہیں تھیا، اس عمل دے حالے ضرورت ہائی گنجائش آئی، اے میں اس دین دے اندر عمل مکمل کیتا ہے۔ نبی دا گستاخ بنیا یا کوئی نہ بنیا؟ جڑا کہ نبی پاک دین مکمل نہیں کر گئے، نہیں دس گئے پورا، جڑے طریقے ہیں سونے سونے عبادت دے تے میلاد النبی دے، جنہ طریقہ دا اتنا ثواب آئی جو ایک بندہ جے اگر اپنے گھر کمکمے لاوے تے بتیاں تے جھنڈیاں چلاوے اس دے سال دے سارے گناہ معاف۔ اتنا وڈا عمل جڑا ہے نبی پاک نے دسیا ہی کوئی نہیں۔ توتی دا مطلب ہے نبی پاک دین نہ نعوذ باللہ ادھورا چھوڑ گئے۔ تے اللہ کیا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اس واسطے دوستو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جے دل دے اندر ادب پیدا کرنا ہے، جے احترام پیدا کرنا ہے، جے اللہ دے پاک نبی دی توقیر اور تعظیم کرنی ہے تو محمد پاک دے طریقے نو لازم پکڑو، نبی دی سنت نو لازم پکڑو، نبی دے اسوہ حسنہ نو لازم پکڑو، انجے کر کے لازم پکڑو جویں محمد پاک دے صحابہ نے لازم پکڑیا۔ تھکے تو نہیں بیٹھے، میرے آواز والی گلے والا مسئلہ ہے، ورنہ تم تھکن تو میں نہ دیواں، مجبوری۔ نبی پاک دی سنت نو انجے لازم پکڑنا ہے جویں نبی دے صحابہ نے لازم پکڑیا، انجے قدر کرنی ہے جویں نبی دے صحابہ نے قدر کیتی نبی پاک دی سنت دی۔ آخر کار اللہ دے پاک رسول نو اعلان کرنا پیا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدین۔ اے میری امت دے لوگو، قیامت تک آن والے میرے امت دے لوگو، میں محمد الرسول اللہ اعلان کر کے جا رہے ہیں۔ اللہ دے پاک نبی نے فرمایا باویں عرب دے ہو تے باویں عجم دے ہو، باویں پاکستان دے ہو تے باویں ہندوستان دے ہو، باویں جڑے علاقے تے جڑے زبان تے جڑے خاندان دے ہو، میں تانوں یہ وضاحت کر کے جا رہے ہیں علیکم بسنتی، میری سنت میرا طریقہ پکڑنا تے اختیار کرنا تواڈے اُتے لازم ہے۔ علیکم بسنتی، میری سنت میرا طریقہ، جڑا طریقہ میں تواڈے سامنے بیان کر کے جا رہے ہیں اس نو لازم پکڑنا ہے۔ تے دوجے نمبر تے نال فرمایا وسنت الخلفاء الراشدین، تے میرے خلفاء راشدین دا طریقہ لازم پکڑ، میری سنت تے میرے خلفاء دی سنت۔ تے اگر کوئی آکھے جو اس دا مطلب توات اے ہویا جو نبی دی سنت کئی ہو رہے تے خلفاء راشدین دی سنت کئی
ہو رہے جو نبی پاک نے دو سنتا بیان فرمائیاں تے فرمایا لازم پکڑا ہے میری سنت میرا طریقہ لازم پکڑنا و سنتی و سنت الخلفاء راشدین تے خلفاء راشدین دا طریقہ لازم پکڑنا تا کیا اس دا یہ مطلب تا نہیں جو نبی دا طریقہ کوئی وکھرا ہے تے صحابہ دا نہ اس دا مطلب ہے جو جیڑی سنت جیڑا طریقہ میرا ہے نا وہ طریقہ میرے خلفاء راشدین میرے طریقے تے میرے خلفاء راشدین دے طریقے وچ کوئی فرق نہیں جیڑا طریقہ میرا جیڑی سنت میری اوہ سنت اوہ طریقہ میرا خلفاء راشدین دا جی میں قرآن پاک اللہ نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی اطاعت کرو تے اللہ دے رسول دی اطاعت کرو اس دا اے مطلب نہیں جو اللہ دی اطاعت کوئی وکھری ہے تے رسول دی اطاعت کوئی وکھری ہے نا اللہ پاک نے جڑا فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی اطاعت کرو تے اللہ دی رسول دی کرو اس دا مطلب ہے جیڑی اطاعت اللہ دی ہے وہ اطاعت رسول اللہ دی جیڑا حکم اللہ دا ہے وہ حکم اللہ دے رسول انج نہیں جو اللہ کوئی حکم کرے تے اللہ دا رسول اس تو وکھرا کوئی حکم کرے انج نہیں ہو سکتا ما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی اس واسطے دوستو موضوع تو بہت بڑا لمبا اور چند واقعات بھی صحابہ کرام دے اس سنت دے اتے عمل کرن دے میرا ارادہ ہے جو بیان کرے سا مگر میرا گلہ ساتھ نہیں دے رہا تساں بھی بور پہ ہوندے ہو بہرحال اتنا ضرور دل دے اندر اے مسئلہ بٹھاونا ہے جو جیڑا اس دین دے اندر نوی چیز پیدا کرے یا کوئی دین دے وچوں چیز گھٹاوے او نبی دا عاشق نہیں او نبی دا گستاخ نہیں کیوں اس واسطے جو او نبی دے طریقے نو تبدیل پیا کریں دے اللہ نے تو نبی پاک دے بعد کسے نبی دے آمن دی گنجائش اس واسطے نہیں رکھی جو طریقہ نبی دا قیامت تک چلدا رہے کسے ہور نبی دا طریقہ وچ نہ آ جاوے اللہ نے تو نبیاں نو آمنا بھی بند کر دیتا حالانکہ نبی کتنیاں پاک ہستیاں ہیں جی کتنیاں مبارک ہستیاں نبی قیامت تک آندے رہے نا مگر نہ اللہ نے نبی دی سنت نو قائم دائم کر دیتا اس واسطے جڑا نبی آ کے نبی دی سنت نو نہیں بدل سکدا ملا دی کیا جرت ہے جو نبی دی سنت نبی دے طریقے نو بدل چھوڑے جی اس واسطے نبی علیہ السلام نے ایک موقع دے فرمایا لو کان موسیٰ حیا لما وسعہ الا اتباعی لوگو میرا طریقہ اتنا کامل ہے اتنا مکمل ہے میری سنت اتنی کامل ہے اتنی مکمل ہے جو موسیٰ علیہ السلام بھی آ جاوے نا زندہ ہو کے میرے دور نبوت دے اندر موسیٰ کلیم اللہ بھی آ جاوے لما وسعہ الا اتباعی او بھی میری سنت دے پیچھے ٹر سی اپنی شریعت تے اپنا طریقہ نہیں چلا سکتا لو کان موسیٰ حیا لما وسعہ موسیٰ علیہ السلام واسطے کوئی گنجائش نہیں کوئی وسعت نہیں لما وسعہ الا اتباعی سوا میری اتباع دے پیغمبر بھی اگر آ ونجے تو اس کے دی اتباع کرنی نبی پاک دی تو عیسیٰ علیہ السلام آونا بھی ہے لیکن عیسیٰ علیہ السلام بھی کہندی اتباع کرے سی نبی پاک دی اے اللہ نے شان دیتی ہے محمد الرسول اللہ نو اے مقام عطا فرمایا ہے محمد پاک نو اور اس شان اور اس مقام نو اگر منن دا حق پورا کیتا ہے تو محمد دے صحابہ نے اس واسطے اللہ نے فرمایا من یشاقق الرسول من بعد ما تبین له الهدى ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا جس نے میرے نبی دے طریقے دے خلاف کیتا تے انہاں لوگاں دے طریقے دے خلاف کیتا جڑے لوگ میرے نبی دی سنت تے چلے
نبی دی اتباع کی تھی. من یشاقق الرسول من بعد ما تبین له الہدی ویتبع غیر سبیل المؤمنین. ایمان والاں دے طریقے نو چھوڑ کے، صحابہ دے طریقے نو چھوڑ کے جس نے ہور طریقہ اختیار کیتا اس دی سزا کہ ہے نصلہ جہنم، سوا جہنم دے ہور کوئی سزا. اللہ کریم سانو دین دی صحیح سمجھ نصیب فرمائے اور نبی سونے دی سنت اور نبی دے طریقے اتے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. دعا کرے سو. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول اللہ. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. بیماراں واسطے دعا کرو، اللہ تعالیٰ بیماراں نو صحت کاملہ عطا فرمائے. جو موحد مسلمان فوت ہو گئے انہاں واسطے مغفرت دی دعا کرو. ساڑھے ایک ساتھی سید احمد، انہاں دا بیٹا محمود کافی سال ہو گئے وفات پا گئے، انہاں بھی اس دی مغفرت دی دعا دی اپیل کی تھی، اس دی مغفرت واسطے بھی دعا کرو. جتنے بھی مسلمان موحد وہ اللہ نو پیارے ہو گئے انہاں دی مغفرت واسطے دعا کرو. اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے، انہاں دیاں غلطیاں کوتاہیاں معاف فرمائے. اللہم انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین. اللہم انا نسألک العفو والعافیہ فی الدنیا والآخرہ. اللہم انا نسألک الہدی والتقی والعفاف والغنی. یا اللہ یا رحمان یا رحیم نستغفرک ونتوب الیک. اللہم انت السلام منک السلام تبارک یا ذا الجلال والاکرام. صلی اللہ تعالی علی خیر خلقی محمد علیہ وسلم.